اے مسلمانوں عظمت قرآن تو سا بڑا سنیا ہوئے گا آجو میں تانو چاند سورتاں وال تہاڈی نظر دہرا دیواں اے قرآن دیاں چاند سورتاں اے تعارف سنیا جے جنہ سورتاں نو میرے مصطفیٰ نے افضل تھے اللہ رکھیا کھیا وے آقا فرماندے نے جڑی قرآن دی سورت فاتحہ وے نا اے بڑی عظمت والی سورت اے شفا والی سورت سورت فاتحہ میری ابیرہ دوسرے نمبر تے آقا فرماندے نے فرمایا جڑی سورت بکرہ نا سورت بکرہ جڑی میرے آقا فرماندے نے جڑا بندہ 41 دن تک اپنے گھر دے اندر سورت بکرہ دی تلاوت کردا یا لگاندا وے اللہ شیاطین دے اور بڑیاں بڑیاں مخلوقات تے حملیاں تو محفوظ کر دیندا نے 41 دن جڑا سورت بکرہ لگاندا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرات رسلی سورت فاتحہ دا پہلا ذکر سنیا فرمایا اے تورات دے اندر جنیاں آیات نے سب تو آلہ نے سورت فاتحہ اینا سب تو آلہ وے سورت بکرہ جڑا بندہ لگاندا شیاطین دے حملیاں تو بچ جاندا وے آقا فرمان دینے جڑا بندہ سورت آل عمران دی تلاوت کردا وے کل قیامت دا دن ہوئے گا اے چھتری بن کے سر تے آ جاوے گی اور جدو سبا نیزے تے سورج ہوئے گا میرے آقا نے آکھے آوے جڑا بندہ سورت آل عمران دی تلاوت کردا اے قیامت نو چھتری بن جاوے گی تیسری تے ہن چوتھی سورت سنیا جی آقا فرمان دینے فرمایا جڑا بندہ سورت نساء دی تلاوت کردا میریاں ماما بہنا بھی آئیاں نے اللہ نے ایتھے عورتاں دا ذکر فرمایا اللہ نے عورتاں دے معاملات نو ایسا سورت نساء دے اندر بیان فرمایا بھی فرمایا اس سورت نساء پڑھنا حضرات جڑا پڑھدا اللہ برکتاں دا نزول کر دینا بھی سورت نساء عظمت والی شان والی سورت میرے ابیرہ میرے آقا علیہ السلام جڑے نے سون تو پہلا میرے نبی سورت بنی اسرائیل تے سورت زمر دی تلاوت کریا کر دی سن میرے ابیرہ بلا ناگا میرے آقا سون تو پہلا اس سورتاں پڑھیا کر دی سن سورت بنی اسرائیل 15ویں سپارے دے اندر میرے ابیرہ تے سورت زمر دی تلاوت میرے ابیرہ تے میرے آقا نے ایک سورت دے بارے فرمایا جڑا بندہ جمعے والے دن سورت کہف دی تلاوت کردہ وینا او جمعے تو لے کے اگلے جمعے دے آؤں تک اور جڑا ہفتے دا دینے اللہ دے کاروبار مال جان عمر رزق دے اندر اللہ برکتاں دا نزول فرما دیندہ وے اور جڑا جمعے والے دن سورت کہف دی تلاوت کردہ وینا میرے آقا خود بھی جمعے نو سورت کہف پڑھیا کر دی سن میرے ابیرہ ایک اور سورت فتح میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے ایسے دنیا دے اندر سب تو زیادہ عظمت والی جڑی سورت او سورت فتح وے میرے ابیرہ توجہ کرنا دارا ایک اور میرے آقا فرمان دینے میرے دل دی بڑی حسرت کہ میرے ہر امتی نو سورت فلک تے سورت ناس یاد ہوئے میرا ہر امتی جدوں رات نو سون لگیا سورت فلک ناس دی تلاوت کرے گا اللہ پاک اس بندے نو شیاطین دے حملیاں تو محفوظ کر دینا جڑا سورت فلک ناس دی تلاوت کر داوے اللہ پاک اس بندے نو موزی چیزاں تمہیں بچا لینا اللہ حسد کولوں بچا لینا اللہ بغض کولوں تے کینے کولوں لوگاں دیاں نفرتاں تو اللہ انہاں بچا لینا جڑا سورت فلک ناس دی تلاوت کردا وے ہن چند آیات سنیا جی آقا فرمان دینے جڑا بندہ ہر کام کرن تو پہلا اپنے گھر دے اندر یا اپنی دکان تے ہر کام کرن تو پہلا پڑھ دا بسم اللہ الرحمن الرحیم فرمایا جڑا اے بندہ پڑھ لیندا وے اللہ پاک ہر کام دے اندر برکتاں دا نزول کر دیندا وے میرے آقا
فرماندے نے دوسرے نمبر تے ایک آیت ایسی ہے فرمایا جڑا بندہ اے قرآن دی ایت پڑھ داوے تساں سمجھنا میں اے دعائے اے قرآن اندر جے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب النار آقا فرماندے نے جیڑا بندہ اے پڑھ دا اللہ دنیا آخرت دیاں بلائیاں اس بندے نو عطا فرما دیندے نے جیڑا بندہ اے کلمہ تے اے ایت پڑھ داوے ایک ہور ایت بڑی عظمت والی اللہ لا الہ الا هو الحی القیوم فرمایا جڑا بندہ اے آیت الکرسی پڑھ لیندا وے اے قرآن دے تیسرے سپارے دے اندر اللہ پاک اس بندے نو اپنی رحمتاں برکتاں دے نال نواز دیندے نے اے دے اندر اللہ دی عزت اے دے اندر اللہ دی شان میرے ابیرا توجہ کرنا دارا اس واسطے میں تے لوگوں کہنا ماں اے قرآن ایک نورانی شیشہ تے جیڑا حق دارا دکھاوے اے قرآن ایک نورانی شیشہ تے جیڑا حق دارا دکھاوے جنو جیڑا انو پڑھ لیندہ تے سدھائی جنت جاوے میرے ابیرا میں گل مکھ دی مقامہ میرے پاک پیغمبر جناب محمد نبی دا امتی بولے صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے بلایا ایک قافلہ میرے مصطفیٰ دے کول آیا وے میرے آقا دے آقا فرمان دینے